اللہ سونے دے نبیاں دا مذہب بھی دسدا جاواں صدقے جاواں سیدنا آدم علیہ السلام تو آپ سرکار دا جدوں نکاح مبارک ہویا ہے دسا آخو نا سبحان اللہ بابے آدم علیہ السلام دا نکاح پاک ہویا ہے ساڈی اماں حوا دے نال پڑھاون والا جبریل امین سی ہن حق مہر ادا کرن دی واری آئی ہے جبریل فرماؤندے نے پہلو حق مہر ادا کرو بعد ہاتھ لاویا جے آدم پوچھدے نے جبریل حق مہر کی ہے فرمایا نبی آخر الزمان پہ درود چا پڑھ کہندے تھے نبی آخر الزمان پہ درود پڑھو حضرت آدم علیہ السلام نے درود مبارک پڑھیا ہو اس درود نال ساڈے بابے آدم تے اما حوا دے نکاح دا مہر بنیا معلوم ہویا ساڈا تے پہلا نکاح ہی بابے آدم دا نبی دے وسیلے نال ہی ہویا وے آکھنا سبحان کڈے بے وقوف نے اور سن بابے آدم علیہ السلام دی گل صدقے جاواں جدوں حضرت آدم علیہ السلام ہاں جی اللہ سونے نے آپ نو زمین دے اتاریا وے بابے آدم علیہ السلام اس دھرتی دے اوتے 200 سال روک کے گزاری آخر حضرت آدم علیہ السلام دے دل مبارک کے رب سونے خیال پایا ہے اے آدم ساڈی بارگاہ وچ ایک وسیلہ پیش کر فریاد کردے نے مولا کریم مہربانی فرما اپنے محمد پاک دے صدقے معافی عطا فرماؤ رب فرماوندا اے آدم اونوں پچھانیا کیویں عرض کردے نے سونیا جدو جنت وچ رکھیا سی جیڑی شے ول ویکھدا سا ہر شے تے اپنے پاک نام دے نال او دا نام رلا کے رکھیا سی مینوں ادوں دی خبراں ہو گئیاں سن جدا نام انج رلا کے رکھیا ای تیری بارگاہ وچ دا شان مقام ہی بڑا ہونا وے اس دے صدقے میرے تے مہربانی چا فرما ہاں جی ادھروں فریاد ہوئی ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین نبی کے صدقے جاواں گل وے کتوں ٹوری ہے تھک نہ جاوی تھکیا میں سن میری تھکاوٹ اترنی شروع ہو گئی صدقے جاواں غور فرما سونے آدم علیہ السلام نے جدوں بارگاہ رب العالمین دے اندر اے فریاد کیتی ہے رب سونے نے معافی عطا فرمائی تو سوال کرے گا چشتیا اس حدیث دی تائید کوئی پیش کر میرے کو کتاب پئیے سیدنا امام قاضی اعظم مالکی رحمت اللہ علیہ شفا شریف جہدے بارے علماء لکھنے نے مشائخ فرماؤندے نے جس گھر دے اندر مبارک کتاب ہوے گی اللہ اس گھر نو چوراں تو محفوظ رکھے گا شیخ یوسف بن اسماعیل نبھانی رحمت اللہ علیہ فرماؤندے نے کتاب جس گھر ہوے چوراں تو محفوظ ہوے گا یعنی مال دی چوری نہیں ہونی تے ایمان دی شفا دا نام ہے گل سارے تو پہلو حدیث دی کتاب امام مالک رحمت اللہ علیہ لکھے امام بخاری بھی بعد نے مسلم بھی بعد نے سب بعد نے مدینے شریف دے رہن والے
شریعت محمدی دے دوسرے امام مالک نے حدیث کی کتاب سب تو پہلو لکھی. اس امام دی پیا گل کرنا جن نے حدیث دی کتاب پہلو لکھی. دے کول بادشاہ وقت خلیفہ ابو جعفر منصور آیا سی. مسجد نبوی شریف وچ مناظرہ کرن لگا امام مالک دے نال. خلیفہ بادشاہ وقت کیونکہ اس ویلے دے بادشاہ حضور دا دین جاندے سن. آخر جڑا امام مالک نال مناظرہ کرنا آیا بیٹھا کوئی تھوڑا بندہ ہونا. امام دے وقت دے امام نال مناظرہ ہونے والے انگلش آتی ہے تے گانے آتے نے تو اس ویلے والوں کی آتا سی حضور دا دین آتا سی. مناظرہ کرنا آیا امام مالک رحمت اللہ علیہ نے فرمایا آواز ہولی کر. حضور دی بارگاہ وچ بیٹھا مسجد نبوی نال روضہ پاک کے تانوں پتہ نہیں جی حضور سرکار سامنے سن جی ادب اسلے ہے سی ایویں ہن کرنا پینا. ہولی بول بادشاہ ہولی ہو گیا. آخر مناظرے تو بعد عرض کردا وے امام جی دسو صحیح میں دعا منگنی ہے کہڑے پاسے رخ کرا قبلے ول کرا یا روضہ رسول اللہ ول کرا. آوے کتاب سامنے پئی صحیح سند دے نال امام مالک نے جواب دیتا اے ابو جعفر تیرا تے تیرے باپ آدم دا وسیلہ کعبۃ اللہ نہیں اے روضے والا محبوب بنیا. وسیلہ کیویں قیامت نو بھی فرمایا اے وسیلہ ہون گے. تیرا بھی تیرے باپ آدم دا بھی. جدو اللہ نے توبہ قبول کیتی سی اس ویلے بھی وسیلہ کون بنے سن؟ آخنا سبحان اللہ. حال کعبہ شریف دا وسیلہ نہیں سی پیش کیتا. اللہ دی بارگاہ وچ محبوب خدا دا وسیلہ پیش کیتا سی.